فرمایا لا تجزی صلاۃ الرجل حتی یقیم ظہرہ فی الرکوع والسجود۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ادو تک اس بندے دی نماز مکمل نہیں، ادو تک اس بندے دی نماز مکمل نہیں۔ 60 سال دے نمازیو توجہ کرے آجے، 20 سال تو نماز پڑھنے والے ہو توجہ کرے آجے، او 25 سال دا گریجویٹ نوجوان توجہ کری۔ لا تجزی صلاۃ الرجل، اس بندے دی نماز مکمل نہیں، اس بندے دی نماز مکمل نہیں، اس بندے دی نماز مکمل نہیں۔ اللہ کس دی نماز مکمل نہیں؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اس بندے دی نماز مکمل نہیں جڑا بندہ رکوع تے سجدے دی اندر اپنی کانڈ سدھی نہیں جے کردا۔ دعاواں تے حالے آئیاں ہی نہیں، میں پہلے کیا حالے تے کیفیت اللہ نو وہ چاہی دیئے جڑی اللہ دے رسول نے دسی، کیفیت بھی وہ چاہی دیئے، دعاواں تے ہے ہی ہے نا۔